ساڈا اج دا بنایا گیا خبرنامہ سپیشل پشتون پٹھانا واسطے پشتونا تو گزارش ہے پٹکے چھٹکے بان کے تے مچھا شچھا تے تیل سے لا کے خبرنامے کو مانڈ کے سپورٹ کرو، دنیا کو پتہ لگے پشتونا تے بنایا گیا خبرنامہ پچھلے بنائے گئے سارے خبرنامے چو سب تو زیادہ وائرل گئے۔ 19ویں صدی دے آخر دے وچ ترکی دے بادشاہ فیصل بن ترکی اپنی کتاب ایمبرالوجی دے وچ لکھا ہے کہ پشتون پٹھان واحد غیرت مند تے خود مختار قوم ہے جس دے تساں غریب تو غریب بچے کو بھی کڈائیں بھیک منگدا نہ دیکھسو۔ اے او قوم ہے جیڑی کام دے ٹائم سامنے پونی، یہ قوم کام کر کے دم تے کماون والی قوم ہے۔ پشتون بھرا ڈرا کے نہیں ہرا کے جے دن پشتوناں دے وچ تساں تکبر تے انا پرستی کڈائیں تی وی نہ دیکھسو، سیدھے سادے تے سچے کھرے لوگ ہیں۔ او وکھری گل ہے جو درختاں والے سوداں چو ساڈے نیالیاں کو اکثر ٹھگا کھڑے نے۔ پشتوناں تے کو خدا دی خصوصی کرم نوازی ہے، پشتون بھرا جتھے وی دیکھسو سونا کاد بوتلا دیکھسو، چٹا رتا لال تے تیرے ونگرے ونگرے والے میں کو خالی بت کے نا پہ چھڑے نا، حقیقت پہ دسینا ہے ہسو نا۔ پشتون بھرا اکثر کھیڑی کو زیادہ ترجیح دے، اس نے کاوا گوڑ ملٹھی پٹھان ہمیشہ پکی شے پیسنے تے کچی شے کھاسنے سے مارو تا پٹھان دی ماشاءاللہ صحت وی ٹیٹ رانی ہے، ہکا وچ اے بنے بیڑے دے کا دشمنن پوڑی کو دو ہاتھانن وات آخر تے نال خدا کو رولا رپا نہ پاویا سا تا بھیڑ ونیا تا ڈو نالی کاٹ گھندیا نا تے ندی بھیڑ یہ ترینگلاں تے ڈمکن والی انہاں دا لگا ڈمکڑا جنے کو قبر تے یاد رہنا ہے۔ اچھا اے وی نہیں سمجھنا صرف وے ڈمکڑے مرے نے وچ کوئی نہ کوئی ایسی وتے انہن جڑے رولے دے دوران مخالفاں کو ڈھویں جاتے چاکی پائے نے۔